مشکات شریف صفحہ نمبر 550 دے ہوتے یہ حدیث میں بیان کرنے لگا حضرت عمر فاروق دی شان دے اندر، لیکن توجہ نہ سننی، کیونکہ اس حدیث دے بیان کرن دے اندر ساڑھے کئی علماء ایسے نے جڑے جناب جی غلطی دے شکار ہو جانے ہیں، غلطی دے شکار ہو جانے ہیں کئی علماء ایسے، اور اس وقت حاضر دریج بھی ہے اور میرا پیغام انہوں علماء بھی ہے کہ ذرا اس حدیث دی اصلاح کی دی جاوے، تھوڑی بطور اصلاح واسطے میں گل کر رہا گل یہ کہ حضرت آقا کریم صلی اللہ علیہ وسلم ایک دفعہ جنگ تو تشریف لے آئے اور ایک لڑکی نے آ کر عرض کی تھی، ایک بچی سی چھوٹی جی، انہیں آ کے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں منت منی سی کہ اللہ تعالی میدان جنگ دے وچوں میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نو خیریت دے نال واپس لاوے تے میں انہاں دے سامنے دف بجاواں گی تے گاواں گی. توجہ، میں دف بجاواں گی تے گاواں گی. ہن مشکات شریف دی حدیث مبارک ہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ٹھیک ہے تو دف بجا. وہ بچی سی چھوٹی، انہیں جناب جی دف بجائی، تالا البدر علینا گیت گئے کہ ساڑھے آقا ایویں سونے نے کہ آسمان دا چند بھی شرماندہ ہے. یہ گیت سن میرے آقا ایڈے سونے کہ آسمان دا چند بھی شرماندہ ہے. تے اگے گیت الفاظ کہ میرے آقا جتھے بیٹھ جاویں نا تے دنیا کائنات تے جتنا بھی نور ہے اے روشنی میرے آقا دے نور دی ہے. یہ بچی گیت گا رہی سی تے دف بجا رہی سی. ہن گل اے اتھوں کئی علماء یہ گل کرتے ہیں جناب جی دف جیڑی ہے نا دف لہٰذا وہ بجائی گئی سی تے لہٰذا ڈھول بجانا سنت ہے. توجہ نہیں فرمائی. ڈھول تے دف زمین و آسمان دا فرق. ڈھول نو آکھیا جاندا ہے عربی دے وچ کوبا تے دف نو عربی دے وچ دف ہی کہندے نے. کوبا تے دف دا زمین و آسمان دا فرق ہے. تے ڈھول دے بارے حضور دیا حدیثاں نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ڈھول شیطان دے شکنجے نے، انہیں تو ہمیشہ لئے بچنا چاہیے ہے. اور دف حضور دے سامنے بجائی گئی. اگر اس کو زیادہ ہی ثابت کیتا جاوے تو اتنا ہی کہہ سکتے ہیں جناب جی دف بجاون تو دف بھی او بچیاں بچاون جنہوں نے بجاون دا طریقہ ہی نہ آندا ہوگا، خالی ہاتھ مار دیا ہوں. تے دف تو بڑی عورت نہیں بجا سکتی. آقا کریم صلی اللہ علیہ وسلم کے سامنے بجائی گئی. حضور بیٹھے نے، حضرت ابوبکر صدیق آئے، دف اسی طرح ہی بجتی رہی. حضرت ابوبکر صدیق آ کے نال بیٹھ گئے. ہن بعد آئے حضرت عمر فاروق. حضرت عمر فاروق جی میں جو آئے نا اس بچی نے دف نو بند کر کے تے تھلے دے کے تے دف دے اوتے بیٹھ گئی. دف دے اوتے بیٹھ گئی. ہن آقا کریم صلی اللہ علیہ وسلم دے تاریخی الفاظ سن. اے انہاں علماء واسطے نے کہ جڑے کہندے نے جناب جی ڈھول جائے دے. میں کہنا حدیث دی اخیر دے وچ اے الفاظ حضور دے یاد نہیں آندے کہ میرے جدوں نے جناب جی دف نو بند کر کے تھلے دے کے تے اوتے چڑھ بیٹھی. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے او شخص آیا ہے کہ جدے کول شیطان بھی ڈردا ہے. اے او شخص آیا ہے کہ جہدے کو شیطان بھی ڈردا ہے. حضور دے تے اے الفاظ صراحتاً دس رہے سن کہ جناب جی اے تے بجا رہی اپنے منت لئی تے چھوٹی بچی ہے تے گیت کے دے گا رہی سی. توجہ نہیں فرمائی ہے. گیت بھی آقا دے بجاون والی چھوٹی تے ہن دف بجائی جاوے تے ادھر گانے ہوئے تے ڈھول پھر بھی ڈھول اس سے قیاس کیتا جا رہی ہے. خدا دا خوف کرنا چاہیے ہے. ڈھول نو عربی کوبا کہندے، دف نو عربی دف کہندے نے. کوبا تے دف دے وچ زمین و آسمان دا فرق ہے. تے جناب جی ملا علی قاری نے فتوا کے لیا کہ جناب جی ملا علی قاری نے کہا ہے ڈھول جائز ہے تے پھر ڈھول نو سنت قرار دیتا جاوے. میں سوال اتنا کرنا جے ڈھول سنت ہے تے سنت کہہ دیے. توجہ نہیں فرمائی. وہ ڈھول دی پیداوار ہوئی ہے جناب جی 2-3 سال تو، اور پیدا کی
بہارت دا جناب جی ایک صوبہ ہے مہاراشٹر کی اس طرح دا نام لیا جاتا ہے. اس صوبے دے وچ سب تو پہلا عیسائی عورت سی جنہیں انہوں بنایا تو پھر بجایا. ایدی پیداوار ہو رہی ہے بہارت دے وچوں تے سنت بن رہی ہے رسول دی. کوئی عقل بھی ہے کہ کوئی نہ؟ توجہ نہیں فرمائی میری گل پہ. وہ یار سنت وہ ہوندی ہے جتھے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے وہ کام اپنایا ہوئے یا حضور دے صحابہ نے کام کیتا ہوئے. تے جناب جی جیڑے فتویٰ دے رہے ہیں کہ جناب جی اس ٹائم تے ڈھول بجاونا سنت ہے. میں کہنا 1,40,000 صحابہ جڑے سن انہاں دیاں بھی شادیاں ہویاں نے. کسے صحابی دی شادی دے وقت یہ سنت اپنائی ہے؟ کسے امام نے شادی دے وقت یہ سنت اپنائی ہے؟ جے اگر دف بھی ہو گئے ہاں تو پھر صحابہ شادی دے ٹائم تو دف بجا سکتے سن. معلوم ہویا حضور دا او جملہ جڑا حدیث دی اخیر وچ آیا ہے کہ میرے آقا نے فرمایا اے او شخص آیا ہے کہ جہدے کول شیطان نہیں ڈردا ہے تے آقا نے ساز باجے سارے نوں شیطان دی آواز ہی قرار دیتا ہے. تا کر کے تو میرے حضور نے فرمایا نے کہ او شخص آیا ہے کہ جہدے کول شیطان نہیں ڈردا ہے. اور کسے حدیث وچ کوئی مئی دلال قرار نہیں دے سکتا کہ اس تو بعد عمر فاروق دے ہوندے ہی دف بجی گئی ہوئے. کمال نہیں ہو گئی یار. ہن توجہ کرنی ہے. آقا کریم صلی اللہ علیہ وسلم دی یہ حدیث پاک ہن اس دف دے وچوں بہت زیادہ ہی کوئی بندہ ثابت کرنا چاہے تو اتنا کر سکتے جناب جی دف بجان تے بجاون والی چھوٹیاں چھوٹیاں بچیاں ہون جنہاں نوں دف بجاون دا پتہ ہی نہ لگدا ہوئے پتہ ہی نہ چلدا ہوئے او دف بجان تے بجا کے تے پھر حضور دے سیرے گان جی میں انہاں بچیاں گئے سن. سمجھ آ گئی کہ کوئی نہ